لوگو جان دیو نا جدوں ماپے دنیا تو چلے جان تے جدوں اپنے بھی بگانے مخالف ہو جان اس موقع تے ماپیاں دیاں بڑیاں یاداں ہوندیاں نے اس موقع تے باپ دیاں بڑیاں یاداں ہوندیاں نے اوے تسلی دین والی ماں دیاں بڑیاں یاداں ہوندیاں نے ماں جمے ویراں دیاں بڑیاں یاداں ہوندیاں نے لیکن اللہ تینوں کون پوچھے تو کی کرنا ہے اللہ سونیا تو میرے محبوب نو یتیم پیدا کیتا 6 سال دی عمر دے اندر ماں بھی دنیا تو چلی گئی اللہ تو میرے محبوب نو ماں جمیا ویر بھی کوئی نہیں عطا کیتا اللہ اکبر کبیرہ سیدنا حمزہ پوچھ دینے لونڈیے ہویا کیے ماجرا کی بنے اے آندھی ہے مر جاؤ قریشیو مر جاؤ قریشیو ڈوب شرم اتار کے مر جاؤ قریشیو ڈوب شرم اتار کے محمد نو چلا گیا جے ابو جہل مار کے جے ہندا عبداللہ زندہ تے پھڑ لیندا للکار کے کون امداد کرے اس نادار دی تے لونڈی اگے کی آندھی ہے اٹھ سویرے تو شکار نو جامدا او یتیم محمد پیائے تھے مارا کھاؤندا تینوں ترس نہیں آؤندا او تینوں پتیجے تے ترس نہیں آؤندا اللہ اکبر کبیرہ اینیاں گلاں سنیاں سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے خون نے جوش ماریا جلدی نال ابو جال دی تلاش تے اندر نکل جاندے نے لب دیاں ویخ دے کینے ابو جال بیت اللہ دی دوار دے سائے دے تھلے ایک مجلس دے اندر تشریف فرمائے اور اپنے قصے کہانیاں بہادری دیاں گلاں مجلس دے اندر سنا رہا ہے آندہ آج میں محمد نو مار کے آیا ہوا آج میں محمد نو گالیاں دے کے آیا ہوا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایدیاں گلاں نہیں سنیاں کمان پکڑ کے دے سر دے اندر ماری ہے اس ظالم دے سر پاڑ کے ایدہ خون کٹ دیتا ہے اور نال کی فرمان دینے اے ابو جالا اے مت سمجھی کہ محمد کلا ہے اے مت سمجھی او دا باپ دنیا تو چلا گیا ہے اے مت سمجھی کہ او کلا ہی رہ گیا دنیا تے ابو جالا آج تو بعد اگر محمد والوں انگلی کریں گا میں تیرا ہاتھ لا دیاں گا آنکھ اٹھائیں گا میں تیری آنکھ بار کٹ دیاں گا اللہ اکبر کبیرہ تے مولانا فرمان دینے ابو جالو حضرت امیر حمزہ کہہ رہے نے آج تو بعد جے کر ظلم کماویں گا وہی آج تو بعد اگر میرے پیارے پتیجے تے اوے میرے یتیم پتیجے تے ظلم کریں گا تے ویخ لیم تیرا حال میں برا ہی کراں گا آج تو بعد جے کر ظلم کماویں گا ویخ لیم میرے کولوں جتیاں تو کھاویں گا اللہ اکبر کبیرہ اور اگے فرمان دینے او طرف محمد جے کر او طرف محمد جے کر آنکھ تو اٹھاویں گا چمڑی ہدھیڑا تیری گندے شریر دی چوک حبیب والی کال جٹھار دی